تو سے حسینیو دے حسین پیغام ہر ظلم خلاف دے دا سٹیج نا جمرود خیبر کے کوم علی مسجد کے بم بلاسٹ وشولو مودے اخ تکفیری او چوک سے اسا ویلوڑ دیا غا برپور طریقے سرا مزمت کہو ننڈولو مسلمانو تے آئیو سب مل کر دے خدای دخ کور حوالے سرا چکم بمو کی اورتلو اگا دے خدای کوری اوورزولو پا کور دے اٹولا دے اخ ظالم او دے اخ تکفیری او دے اخ سوچ منون کو خلاف پا کور دے خبلاو سوچات کی او دویام دخ سٹیجنا دا علی علیہ السلام اخ فرمان مطابق چا ظالم چوک ویلے نہ دے مو بھی خلاف ہو مسلوم چوک ویلے نہ دے مو بھی مددگار ہو آغا چکوما بجوڑ کے جمعیت علماء اسلام بوندے دمکاوش والا آغا 40 کسان یا دین زیاد علماء کرام سٹوڈنٹانوں کے قاتل شوالا دا سٹیج نا مدیخ تکفیری سوچ مزمت کہو مواغو مسلوم سر ویلوڑیو سا بچی دس طریقے سر قاتل شوالا سا ورسانو تے پاتا نوا آ بچی ورسانو پاتا نلگی دلا سا داغ بچائی چو دے کم جین رغلے دے دا دخ تکفیری سوچ مخلافیو ننٹول اہل سنت علماء ہوتا ہے مجھے التماس دے سو وحدات بین المسلمین بنیاد باندے اور سوئی مل کر دخ تکفیری سوچ خلاف یوشو ویلے دائی مل خلاف دی دائی امن خلاف دی دائی مذہب خلاف دی دائی دین خلاف دی زبردست وایا سنن ٹولونا خطرناک منکار ساغنا نہیں از منکار پکار دے آغا تکفیری ٹولا سے آغا سرپرست نن داعش دے مدغ جینا دا داعش و دا اغوی گمشتے و اغوی سرا سے چورا کسان ویلوڑ دی موی برپور طریقے سرا مزمت کہو صدقی واقعی کی چورا کسان قاتل شوالا شہدان شوالا مو اغوی خلقانو سرا برپور ویلوڑیو ویلی دا دا حسین پیغام دے دا علی پیغام دے